یاد رکھنا بچہ دنیا تے جم پوے شریعت ہی آسی ولایت ہی آسی شریعت انتظار کرسی بھئی 7-8 سال دا ہو جاوے شریعت انتظار کرسی بھئی 7-8 سال تو ہو جاوے وقت نماز روزہ ہائی زکاة خمسہ تولا تبرہ امر بالمعروف نہیں عن المنکر تھی بھین دا حیا لیکن ولایت انتظار نہ کرسی اس کا نسبی علی ولی اللہ اس کا نسبی علی ولی اللہ ماں دی جھولی اچ بچہ پلدا رہیا شریعت نال ولایت نال 7-8 سال دا ہویا شریعت لاگو ہو گئی شریعت نال ولایت نال در سکول اچ پہنچیا درس اچ پہنچیا سکول اچ گیا شریعت نال ولایت نال کالج یونیورسٹی پہنچیا شریعت نال ولایت نال عقد ہویا شریعت نال ولایت نال اللہ اولاد عطا کیتی تربیت واجب ہو گئی شریعت نال ولایت نال بڑھاپے چایا شریعت نال ولایت نال مر گیا شریعت نال ولایت نال غسل کفن دے دیتا شریعت نال ولایت نال جنازہ پڑھی گیا شریعت نال ولایت نال قبر کھٹی گئی شریعت نال ولایت نال میت نو قبر تے لٹایا شریعت قبر دے باہر رک گئی ولایت پھر قبر تے